انقلاب انقلاب شہید اعظم سردار بھگت سنگھ جی نے جس دیش لئی قربانی دتی اج او دیش انہاں دی قربانی دا انہاں دی سوچ دا کی مل پا رہے ہیں سردار بھگت سنگھ دے نام اک چٹھی بھگوانت مان ہے ایوں لکھدا بھائی مقصد واسطے جی تسی سی فانسی دے رسے چومے او پل پلا گے جی جنہ دے دیش چلاونا جومے جس مقصد واسطے جی تسی سی فانسی دے رسے چومے او پل پلا گے جی جنہ دے دیش چلاونا جومے کئی سال تبیس چلی فیر کتے سنسد وچ بت لایا تیری قربانی دا بھگت سیا پورا مل نہیں پایا پہلا برسی تو اے تیرے بتانو لشکاؤں دے کئی کپڑیاں وچ اڑ جے اے تیرے ہار فلاں دا پون دے ایک دن پہلا برسی تو اے تیرے بتانو لشکاؤں دے کئی کپڑیاں وچ اڑ جے اے تیرے ہار فلاں دا پون دے سیاسی روٹیاں سے ساڈا دیش آزاد کہاں دا منتری دے فون بنا اے ڈاکٹر ٹیکا وی نہیں لاؤں دا پاوے کاغذاں وچ تاں جی ساڈا دیش آزاد کہاں دا منتری دے فون بنا اے ڈاکٹر ٹیکا وی نہیں لاؤں دا جنتا نو آزادی دا گورے کڈن لئی تسی بھئی جان دی بازی لائیے بھی پچی لکھ دے کے اسی ہن اونا کوڑی جائیے جیڑے گورے کڈن لئی تسی بھئی جان دی بازی لائیے بھی پچی لکھ دے کے اسی ہن اونا کوڑی جائیے بس چمڑی بدلیے
دل دیاں ہوکاں پھر بیجنیاں پینیاں لگدا کھیتاں وچ دموکاں اے کلیاں میریاں نہیں سنائیاں سب دے دل دیاں ہوکاں پھر بیجنیاں پینیاں لگدا کھیتاں